علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اسی جی اج بنا رہے آں چاول گڑ والے، ٹھیک ہے۔ ایہہ میرا 1 کلو جیہڑا وا پانی سی تے ادھا کلو میں گڑ پا تا وا، ایہہ دیکھو، ٹھیک ہے۔ تے ادھا کلو ہی میرے چاول ہیگے نیں، ٹھیک ہے۔ تے ایہہ گڑ پا تا وا، گڑ دے نال ہی تھوڑا جیہا میں ایہہ نمک پا رہی ہاں، ٹھیک ہے۔ تھوڑا جیہا میں سونف استعمال کروں گی، اوہ میں تہانوں دکھاؤنی آں، 1 چمچ جنے سونف۔ اچھا جی، نکلی نا۔ ایہہ جی دو الائچیاں پا تیاں میں، تھوڑا کھول کے پا دینی آں۔ ایہہ میرے گڑ والے چاولاں دی چاس بن رہی ہے، ٹھیک ہے۔ ایہدے وچ چلا گیا ادھا کلو گڑ چلا گیا وا، 1 کلو پانی چ ادھا کلو گڑ چلا گیا، 1 چمچ سونف چلا گیا، دو الائچی پا تی ہے میں۔ فیر اگے فیر میں چاس بن جاوے، چاول میں بھگو کے رکھے ہوئے نیں، فیر دکھانی آں تہانوں۔ ہاں جی۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی میرے چاول بن گئے، تیار ہو رہے نیں ہن۔ 1 چمچہ گھی دا پا تا میں۔ ایہہ تھوڑا گرم جدوں ہوئے گا نا تیز، اودوں ایویں سمجھو بھئی میں ایہنوں تڑکا ہی لاؤنا وا، ٹھیک ہے۔ جدوں کڑکنے دی آواز آئے نا تڑ تڑ، اودوں میں جیہڑا وا پاؤں گی چاس۔ چاس میں ابال لئی ہے، ابال کے رکھ لئی ہے۔ ہن ہو رہیا تیل۔ چنگی طرح گرم ہوئے گا نا، فیر میں پاؤں گی۔ لو جی، ہن خیال کریو۔ ہن میں پاؤں گی وچ چاس۔ ایہہ جیہڑے آ ہن تڑکا لگیا نا، ایہدی خوشبو آندی ہے پورے چاولاں چ، ٹھیک ہے۔ ایہہ ہن میں جیہڑا نا وچ چھوٹی الائچی پائی ہوئی سی، 1 چمچ سونف پائے ہوئے سی، اوہ میں وچے جان دتے نیں، کیونکہ سونفاں دی زیادہ خوشبو آندی ہے، بہت اچھے لگدے چاول۔ چلو جی، ایہہ میری چاس ہو گئی ہے، ٹھیک ہے۔ ایہہ میرا کھوپرا وا کٹیا ہویا، ٹھیک ہے، اوہ چلا گیا 3 توں 4 چمچ، ٹھیک ہے۔ تھوڑا جیہا حسب ضرورت میں تھوڑا جیہا نمک پاؤں گی ایہدے وچ۔ ایتھے نمک میرا، ایہہ اینا کو میرا نمک چلا گیا وا۔ ایہنوں ہن آئے گا ابال، گرم تاں ہے۔ ایہدے چ میں ہن پاؤں گی چاول۔ کھانسی دی کتھے رکھ داں؟ آئے ہائے۔ ایہہ جی ہن پانی میرا گرم ہو گیا وا، چاس جیہڑی اچھی طرح بن گئی سی۔ تھوڑی لائٹ پا لو کیمرے دی، کیمرے دی لائٹ نال دکھا دو۔ ٹھیک ہے، ایہہ میں ایتھے کول چاول بھیگ رکھے ہوئے نیں، اوہ پاواں گی۔ مطلب میرے ادھا کلو چاول سی نا، تے 1 کلو پانی پایا میں، ٹھیک آ۔ تے تھوڑے چاولاں دے نال پانی، فیر میں کہیا چلو ایہہ پا دینی آں، ٹھیک ہے۔ بسم اللہ۔ ایہہ میرے میاں نوں بہت پسند نیں چاول، تے نال ای بیٹھے نیں میرے کچن چ میرے نال، ٹھیک اے۔ میری ویڈیو نوں شیئر کریا کرو، لائک کریا کرو۔ جدوں میں تہانوں کہنی آں تسی میری ویڈیو شیئر کرو، فیر تسی کرو بس، ٹھیک اے۔ اگے اپنے دوستاں نوں، میریاں بھیناں دیکھ رہیاں نیں تے بھیناں میریاں اپنیاں بھیناں نوں کرن، ٹھیک آ۔ آپاں رل مل کے کرو۔ سگوں تسی چینل بناؤ تے مینوں فون کرو، میں تہاڈے کول آواں، تسی میرے کول آؤ، کچھ میں تہاڈے کولوں سکھاں، کچھ تسی میرے کولوں سکھو، ٹھیک اے۔ تے آپاں اپنے میاں the help کریے۔ روز ایہہ ہانڈی روٹی تاں آپاں کردیاں ای آں ڈیلی گھر بیٹھ کے، اوہ چلو آپاں اپنے چینل بنا لئیے تے دوسرا روز دی ویڈیو بنا لئی، بس اک دوسری نوں سکھائیے بیٹھ کے، نالے گپ شپ لائی، نالے سکھایا بیٹھ کے۔ کیہڑا ماں دے پیٹ چوں سکھ کے آندا وا؟ تسی میرے کول سکھو، میں تہاڈے کول سکھاں، رل مل کے آپاں آودا چلیے، ٹھیک اے، اک دوسرے the help کریے۔ تے پلیز میری ویڈیو نوں شیئر کرو، لائک کرو، ٹھیک اے۔ لو جی، چاول میرے بن گئے نیں، ٹھیک اے۔ تے ایہدا ڈھکن کتھے کریا؟ اتھے رکھو۔ چاول بن کے تیار نیں۔ ہن میں تہانوں دکھاواں، تسی میری ویڈیو نوں شیئر وی کرنا وا، ٹھیک آ، لائک we کرنا وا، لائٹ پا کے میری ویڈیو نوں شیئر وی کرنا، لائک we کرنا۔ تے چاول گڑ والے بن کے ہو گئے نیں تیار، ٹھیک اے۔ ہن کھا کے فیر تہانوں دکھانے آں اسی، ٹھیک اے۔ تے پلیز میری ویڈیو نوں شیئر کرو، لائک کرو، سبسکرائب شکروچ ہوندے نیں، اوہ وی کریا کرو۔ دعاواں یاد رکھیو، تہاڈی حوصلہ افزائی نال میں اگے جانا واں، ٹھیک اے۔ میرے چینل نوں تسی سبسکرائب کرو، اگے اپنے دوستاں نوں شیئر کرو پلیز۔ جو بھیناں ماواں دیکھ رہیاں نیں، اوہ وی کرن، ٹھیک اے۔ تے دعاواں یاد رکھیو، ٹھیک اے۔ اللہ حافظ۔